اور جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھانا ہے اٹھا سکتا کوئی اور میں بڑا سجن ہاں لگی نیڑے اور میں باپ اور لگی نیڑے میں بھائی اور لگی نیڑے اور جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھانا ہے بس رون تیری تقدیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان جنہ تینو یار اور میرے یارہ یار بھول جانے نے اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینو جنہ یاراں تے مٹی پون تیری تصویر اتے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین قال النبی صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالخواتیم نہ جسم میرا نہ جان میری اے ترکا پاک رحمان دا ہے اندے حکم بغیر سی کچھ بھی نہیں اے فیصلہ پاک قرآن دا ہے میرے جسم تے میری مرضی ہے اے وہم گمان انسان دا ہے میری روح دا مالک اللہ ہے ساڈا ڈانچہ قبرستان دا ہے تعریف ہمہ قسم دی رب العالمین واسطے جائز درود و سلام رحمت للعالمین واسطے دعائے مغفرت تابعین تبع تابعین محدثین اولیاء اکرام اہل بیت اللہ تعالیٰ دے دین دے خادمہ واسطے اللہ جتھے لیٹے نے اپنی رحمت دے نال کروٹ کروٹ سبنا ہستیاں نو سکون عطا فرمائے دو چار بار اس جگہ تے موقع ملے ہے جدوں بھی منبر تے کھڑے ہوئی دے حضرت مولانا اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ انہاں دی یاد بے قرار کر دیندی دعا کرو اللہ تعالی مرد کلندر دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اور اس مسجد دی زینت مسلے دی رونق حافظ زبیر صاحب اللہ تعالیٰ انہاں بزرگان میں کروٹ کروٹ سکون عطا فرمائے بشری تقاضے دیاں جتنیاں غلطیاں نے اللہ اپنی رحمت کاملہ دے نال درگزر فرمائے
میں ارادہ کوئی ہور رکھدا سا، لیکن جدوں حافظ صاحب دی وفات دا پتہ چلیا اور پتہ چلیا کہ اقبال قصوری صاحب دا بھی جنازہ جمعے والے دن ہویا ہے تے مسجد دے امام دا جنازہ بھی جمعے والے دن ہویا ہے تے دل دے اندر شوق پیدا ہویا تے میں آکھیا کیوں نہ ہوئے اج دعا کر لئیے اللہ ساڈا بھی کوئی خاتمہ اچھا فرما چھڑے۔ ہر انسان دی خواہش ہے، شاید میں اپنی شعلہ نوائی دے نال توجہ نہ کروا سکاں، اگر تھوڑی توجہ ہوئے گی تو انشاءاللہ میں ایک ایک لفظ قیمتی انشاءاللہ تھوڑی توجہ دی زینت کرانگا، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ ہر انسان دی خواہش ہے، مسلمان کافر ہر انسان دی خواہش ہے کہ جدوں مریے انجدہ مریے کہ پچھوں لوگ ساڈی موت دا اچھے لفظاں دے نال تذکرہ کرنا، اور بالخصوص مومن دی تے خواہش یہ ہوندی ہے کہ اللہ سانو خاتمہ بالخیر عطا فرما چھڑے۔ ہر مومن دی خواہش ہے کہ اللہ تعالیٰ سانو چنگی موت نصیب فرما چھڑے۔ دعا کرو اللہ مرتے جانا ہے، اللہ انج دے مریے کہ تسی ساڈے تے راضی ہو جاؤ۔ بول پو آمین۔ میرا خیال ہے تسی آمین تا نہیں کہندے ہجے تہاڈا ارادہ نہیں مرن والا، جے نہیں بھی ارادہ تے مرتے پھر بھی جانا ہے۔ 100 وری کہیے، لاکھ وری کہیے، کروڑ وری آکھیے، دعا کروائیے کہ اللہ موت نہ آوے، اللہ موت نہ آوے، موت نے پھر بھی آ جانا ہے۔ جماعت دے بہت بڑے عالم دین مولانا بہادر علی صاحب صاحب حافظہ اللہ تعالیٰ، وہ ایک دن کہنے میں دعا کروائی، دعا کرو اللہ سانو موت تو محفوظ فرمائے، تے بندیاں نے اچھی آکھیا آمین۔ کہنے میں کیا پڑھیو میں لاکھ وری آکھاں، کروڑ وری آکھاں، اللہ موت تو محفوظ فرمائے، موت تو کوئی بچ سکدا؟ یار جدو ماری جانا ہے، جدو چلے ہی جانا ہے، جدو ٹوری جانا ہے، جدو قبری چلے جانا ہے، جدو مٹی دے تھلے چلے جانا ہے، جدو اپنے سجنیاں نے بک پا کے مٹی تے سٹ کے آ جانا ہے، حضرات دیوکار پھر کیوں نہ ہوئے انج دی موت منگیے، دنیا بھی چنگی ہو جائے، آخرت بھی چنگی ہو جائے اور موت بھی چنگی ہو جائے۔ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ کیتا جائے نا تے جڑی سب تو زیادہ آپ نے دعا پڑھی ہے اور میرے علم دے اندر ہے وہ آ دعا جے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ میرے نبی کہہ رہے ہیں اللہ میری دنیا بھی چنگی کر دے، اللہ میری آخرت بھی چنگی کر دے، اللہ میری موت بھی چنگی کر دے، اللہ میں ہر قسم دے عذاب تو محفوظ بھی فرما لے۔ یہ میرے نبی دی دعا ہے تے نبی کائنات نے اپنے ہر امتی نو آکھیا ہے۔ ویسے تے ہر جگہ تے دعاواں قبول ہوندیاں نے، لیکن دنیا تے بڑیاں مقدس جگہ نے مکہ اور مدینہ، اور مکے مدینے جو زیادہ افضل جگہ ہے مکہ، اور مکے دے اندر ہر جگہ ہی بڑی مقدس ہے، محترم ہے، ہر چیز ہی بڑی اعلیٰ ہے، لیکن مکے دے اندر جڑی سب تو بہترین جگہ ہے نا میرے ناقص علم دے مطابق وہ رکن یمانی تو لے کے حضر اسود والی ہے۔ جدھر رکن یمانی شروع ہوندہ ہے اور دوسری نکر تے آ کے حضر اسود ختم ہوندہ ہے نا، یہ دوواں نکران دی درمیانی جڑی جگہ ہے نا یہ دنیا دی سب تو مقدس جگہ ہے۔ نبی کائنات نے فرمایا جدوں میرا امتی حج عمرہ کرن واسطے بیت اللہ دا طواف کرے تے ہر میرے امتی دی زبان تے لفظ ہونے چاہیے دینے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ۔ میں قربان جاواں میرے نبی نو امتیاں دا کنا احساس ہے کہ سب تو مقدس جگہ تے دعا منگنی ہے تے یہی منگنی ہے اللہ دنیا بھی چنگی کر دے، اللہ آخرت بھی چنگی کر دے۔ حضرات دیوکار پتہ لگیا اللہ دے کولوں نبی کائنات نے بھی اچھی زندگی منگی ہے، اچھی موت منگی ہے، اچھی آخرت منگی ہے، بلکہ اگر قرآن پاک دا مطالعہ کیتا جائے تے اللہ دے نبیوں نے بھی خواہش کیتی ہے کہ اللہ سانو چنگی موت نصیب فرمائے۔ آؤ ذرا بات سماعت فرماؤ، رب ارض و سما اپنے پکیدہ کلام کی اعلان فرما رہے نے، میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد سونے دا نام ہے، ذرا پیار نہ درود پڑھ دیو، جمعے دیاں کڑیاں نے درجات بلند ہو جان، مسجد معطر ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب عطر تے نازل ہون والا
باری تعالیٰ دا پکیزہ کلام کھلیا رب کائنات دا قرآن دس دے فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ اللہ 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 نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں صحابہ نے پوچھیا سونیوں دنیا دے اندر عہدے دے اعتبار دے نال دنیا دے اندر حسن دے اعتبار دے نال دنیا دے اندر برادری دے اعتبار دے نال دنیا دے اندر شان و شوکت دے اعتبار دے نال سب تو بہترین انسان کیڑا آیا ہے نبی کائنات دے کولوں سوال کیتا سمنا بادیا خدا دی قسم نبی دے یاراں دے سوال بھی وکھرے ہویا کر دے فرمایا سونیوں سب تو بہترین انسان دنیا تے ہر کوالٹی دے اعتبار نال جڑا اچھا آیا ہے کیڑا انسان ہے نبی کائنات فرماندے نے میری سوچ دے مطابق ہر اعتبار نال جڑا بہترین شان پا کے پیغمبر آیا ہے اس پیغمبر دا نام یوسف علیہ السلام گئے آپ بھی نبی مقام کیے آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی تے پردادا بھی نبی آپ نبی باپ یعقوب نبی دادا اسحاق نبی پردادا ابراہیم نبی تے برادری کڈی وڈی ہے مقام کنہ برادری دا نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں دیاں تشریحاں کرنے والے قرآن پاک دی تشریح کرنے والے محدثین نے فرمایا ہے حضرات دیکار اللہ تعالیٰ نے اس خاندان دے اندروں ایک نہیں پانچ نہیں سو نہیں ہزار نہیں لاکھ نہیں حضرات دیکار ہزاراں دی تعداد دے اندر اللہ تعالیٰ نے اس برادری دے اندروں نبی پیدا کیتے نے ایک روایت دے مطابق 70,000 نبی اللہ تعالیٰ نے اس قوم دے اندروں اس قبیلے چو پیدا کیتے نے برادری بھی بڑی اچھی ہے تے مقام بھی بڑا اچھا ہے تے شان کنی ہے اللہ تعالیٰ نے حضرات دیوکار مصر دی جیل چو کڈ کے مصر دا بادشاہ بنا چھڑے ہے تے حسن کننے سبحان اللہ نبی کائنات فرماندے نے تیسرے آسمان تے معراج دی رات میں یوسف علیہ السلام دی ملاقات ہوئی صحابہ بے قرار ہو گئے فرماندے نے سونیوں سانو دسو نا یوسف علیہ السلام کنے کو خوبصورت سن پتہ لگے ہے بڑا اللہ تعالیٰ نے حسن عطا کیتا سی نبی کائنات فرماندے نے میں اپنے اندازے دے مطابق دسنا جدو میں یوسف پیغمبر نو دیکھے ہے مینوں تے انج لگدا سی جویں اللہ نے ادھی دنیا دا حسن کلے یوسف نو ہی عطا کر چھڈیا ہے حسن بھی بڑا گئے شان بھی بڑی ہے مقام بھی بڑی ہے تے سمنا بادیا ہاتھ انج کر کے چک لینے تے رب کائنات نو کی کہہ رہے نے ربی کا دعاتیتنی من الملک اللہ سونیا سبحان اللہ یار منگن دا وال بھی کسے کسے نو ہوندا ہے اللہ دے سامنے دامن پھلان دا وال بھی کسے کسے نو ہوندا ہے رب کائنات نو کی کہہ رہے نے خالق کائنات نو کی کہہ رہے نے اللہ سونیا دعاتیتنی من الملک اللہ سونیا ہر طرح دی بادشاہی بھی تو عطا کیتی ہے اللہ سونیا میں جیسے یوسف پیغمبر نو جیلاں چو کڈ کے مصران دے محلاں دا بادشاہ بنا چھڑے ہے مصر دے تخت عطا کر چھڑے نے رب کائنات نو کی کہہ رہے نے من تعویل الاحادیث اللہ سونیا مینوں پتہ ہے کہ مینوں خواباں دی تعبیر بھی تو سکھائیے فاطر السماوات اور رب کو منگنا وال پہلے شان بیان کیتی اللہ کام نہیں سی تو کیتا خوہ چو نہیں سی کڈیا اللہ تو میرے پراواں دی سازش چو نہیں مینوں بچایا اللہ تو مینوں زلیخا دے فریب چو نہیں بچایا اللہ سونیا مینوں جیل دیاں سلاخاں چو کڈ کے مصر دا بادشاہ نہیں بٹھایا اللہ سونیا میں بے علم جہا بندہ کھوواں چ ڈگن والا مینوں ایڈی وڈی تعبیر عطا کیتی ہے لوگ خواب ویکھدے نے میں خواباں دی حقیقت بیان کر چھڑنا
اللہ سونیا فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ، اللہ سونیا زمین بھی تو بنائیے، آسمان بھی تو بنایا ہے، اللہ میں دعا کرنا او بول پیغمبر کی دعا کرنا ہے، انت ولی فی الدنیا والآخرہ، اللہ تو دنیا تے آخرت دے اندر میرا بیلی بن جا۔ مینوں انج لگدا ہے رب کہندے ہون گے یوسف اے سونے پیغمبر میں تیرا بیلی ساں تے تینوں کھوہ چوں بچایا ہے، میں تیرا سجن ساں تے تینوں فریب تو بچایا ہے، میں تیرا سجن ساں تے حسد دی اگ تو بچایا ہے، تے کی منگنا چاہنا ہے صحیح دس کی دعا کرنا چاہنا ہے۔ سمنا بادیا یوسف پیغمبر نے رب دے سامنے ہاتھ چکے نے، مینوں انج لگدا رب کولو ساری کائنات منگ دے پے نے، فرمایا اللہ توفانی مسلما والحقنی بالصالحین، اللہ میں یوسف نو جدو موت عطا کری تے اللہ مومنہ والی فرما بردارہ والی اللہ مسلمانہ والی موت نصیب کر دے بھی۔ سبحان اللہ سبحان اللہ۔ او سمنا بادیا دے رہن والیا اللہ دے پیغمبر رو رو کے رب کو لو چنگی موت مانگ دے نے، تے تو دنیا دے گناہاں چ لبڑ کے پھر بھی رب ول نہیں آندا تے چنگی موت نہیں مانگدا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دی کر چنگی موت لین واسطے میں چار گلاں دساں گا، توجہ کر لو۔ جویں دنیا دے اندر حضرات دی کر کھانیاں دا ٹیسٹ ہوندا ہے، اسی طرح موت دا بھی ٹیسٹ ہوندا ہے۔ جویں کھانیاں دا ذائقہ ہوندا ہے اوویں موت دا ذائقہ بھی ہوندا ہے۔ تائیں تے رب فرماندے نے کلو نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ حضرات دی کر اللہ نے لفظ ذائقہ استعمال کیتا ہے تے ذائقہ ہر چیز دا وکھرا، ہر ہوٹل دا وکھرا وکھرا ذائقہ ہویا کردا ہے۔ پتہ لگیا موت ہر کسے نو آنی ہے لیکن ذائقے وکھرے وکھرے ہون گے، موت ہر کسے نو آنی ہے لیکن لذت وکھری وکھری لبنی ہے، موت ہر کسے نو آنی ہے، کسے نو ایمان والی آ جاندی ہے، کسے نو بے ایمانی والی آ جاندی ہے، کوئی مومن کر کے مر جاندا ہے، کوئی کافر بن کے مر جاندا ہے، موت ہر کسے تے برحق ہے، لیکن موت دے ذائقے بنائے نے میرے خالق کائنات نے۔ اللہ اکبر کبیرہ۔ موت دے ذائقے بدھان واسطے، موت دا ٹیسٹ بدھان واسطے جے چاندے ہو چنگی موت آ جائے، جے چاندے ہو انج دی موت آئے، جان نکلے عرش تواد آئے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ہائے گئے گئے خالق کائنات دس دے پینے میرے کوئی انج دے لوگ نے، کئی انج دے پیار کرن والیاں ہستیاں نے رب دیاں۔ رب فرماندے نے جدو انہاں دی موت آندی ہے عرشاں تواد آندا ہے، جا ایتھا النفس المطمئنہ، اے جان مطمئن ہو جا، بے سکون ہو جا، سکون دے اندر آ جا، بے قرار ہون دیاں ضرورتاں نہیں۔ اللہ جی کی حکم ہے، رب فرماندے نے ارجعی الی ربک راضیۃ مرضیہ، جا اپنے رب دی طرف چلا جا، تیرا رب تیرے تے راضی، اللہ تیری طرف آواں گا تے کی نام ہوئے گا فادخلی فی عبادی وادخلی جنتی، جا میرے بندیاں نال رل جا، میرے بندیاں نال رل کے میری جنت دیاں بہاراں دا مالک بن جا تے میری جنت دا مالک بن جا۔ حضرات دیوکار آؤ میں چار چیزاں دساں جنہاں دے نال چنگی موت لب دیئے، تے جے نہ چاراں چیزاں دے اندر کمی آ گئی سمجھو لذت والی موت نہیں آئے گی۔ سب تو پہلے نمبر تے چنگی موت لین واسطے، خاتمہ بالخیر کرن واسطے، اپنی موت دا ذائقہ بدان واسطے سب تو پہلا کام میں حضرات دیوکار اپنے عقیدے نو درست کرنا، تے جندہ عقیدہ درست نہ ہوئے انہوں چنگی موت آ سکدی، بولو انہوں چنگی موت آ سکدی، او پاویں جمے مکے دے اندر ہے،
پاویں جوان مکے دے اندر، پاویں پیدا مکے دے اندر، حضرات دی وقار ہوندی موت پاویں مکے دے اندر آئے، انہوں چنگی موت لب سکدی؟ او بولو لب سکدی؟ نہیں لب سکدی، نہیں لب سکدی۔ جان دیو نا ابو جہل نو پیدا کتھے ہویا ہے؟ کتھے؟ او بولو اللہ مکے دی سانو موت نصیب فرما دے، اللہ کلمے والی، اللہ عقیدے والی موت نصیب فرما دے۔ حضرات دی وقار مکے چ پیدا ہویا ہے، مکے دے اندر رڑنا سکھیا ہے، مکے دے اندر چلنا سکھیا ہے، مکے دے اندر بچپن گزاریا ہے، مکے دے اندر سرداری دے دن گزارے نے۔ تے مینوں پتہ لگیا ہے اے ابو جہل بیت اللہ دا متولی بھی رہا ہے، حاجیاں دی سیوا بھی کردا رہا ہے، منصب بھی ایڈا اونچا ہے، بیت اللہ دا متولی بنے ہے، لیکن انج عبرتناک موت آئی ہے، زمانہ جان لبے اس موت نو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دی کر پتہ لگیا عقیدہ چنگا نہ کوئے، بندے نو جڈی چنگی موت آ جائے ان دی موت دا ذائقہ اچھا نہیں ہو سکدا۔ حضرات دی کر جے چنگے ذائقے دی موت لینا چاہندے ہو عقیدہ درست کر لو، عقیدہ درست نہ کوئے بندہ نبی دا پتر بھی ہوئے تے انہوں میں چنگی موت آ سکدی نہیں آ سکدی۔ جان دیو نو پیغمبر علیہ السلام نو 1 سال نہیں 100 سال نہیں 950 سال تبلیغاں کیتیاں نے، تے اپنے پتر بد عقیدہ پتر نو کی کہہ رہے نے ارکب معنا، آ میرا پتر میری کشتی دے اندر بیٹھ جا، تے بیٹا کشتی دے اندر نہیں بیٹھدا۔ میں آکیا نوح پیغمبر تیرا پتر آپ کشتی دے اندر نہیں آیا، میرے رب نے انہوں کشتی دی طرف آن دیاں اجازت نہیں دیتیاں، کیوں جنہ دا عقیدہ چنگا نہ ہوئے اللہ انہاں دی آخرت چنگی نہیں ہو کریا کردا۔ حضرات دی کر ہویا کیے باپ در کشتی دے اندر بیٹھا تے بیٹا جیڑا پہاڑ دی چوٹی تے کھڑا ہویا ہے، ایک چھال آئیے وحال بینہم الموج، اللہ دا قرآن دس دے باپ دے بیٹے دے درمیان ایک موج آئیے، ایک چھال آئیے، ایک لہر آئیے، اس لہر نے بیٹے نو انج کر کے اپنے لپیٹ دے اندر لے لیا ہے۔ نوح پیغمبر دے کلیجے نو رگ پہ گیا ہے، اللہ اے میرا پتر ہے، اللہ نبی ذات ہے، اللہ میرے گھر چ پیدا ہویا ہے، اللہ سونے میرا خون ہے۔ عرشہ تو وعدہ دی نوح پیغمبر زبان نو بند کر لے، دوبارہ پتر دا نام نہیں لینا، میں تیرے پتر نو ڈوب کے زمانے دے لوگاں نو دسنا چاہنا گا۔ نوح پیغمبر دا پتر بھی ہوئے عقیدہ چنگا نہ ہوئے تے ان دی موت چنگی آ سکدی نہیں آ سکدی۔ جان دیو نا اللہ نے چڑک ماری ہے باپ نو بد عقیدہ پتر دے بارے سفارش نہیں کرنی، جے دوبارہ سفارش کیتی میں نبیاں دی صف جو نکال کے تینو جہلان دی صف دے اندر لکھ چھڑاں گا۔ ہائے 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 ہائے، چپ ہو جاؤ نوح پیغمبر، تیرے بیٹے دا عقیدہ چنگا نہیں، اللہ اینو عبرت دا نشان بنا لگیا ہے۔ تے جنہ دا عقیدہ چنگا ہے، جنہ کو لے ایمان ہوئے، جنہ دا رب تے یقین ہوئے، جنہ دا عرش تے یقین ہوئے، جنہ دا جنت تے یقین ہوئے، جنہ دا فرشتیاں تے یقین ہوئے، جنہ دا پیغمبر تے یقین ہوئے، جنہ دا پیغمبر دیاں کتاباں تے یقین ہوئے، جنہ دا پیغمبر دیاں باتاں تے یقین ہوئے، جنہ نبی کائنات دے ایمان تے یقین ہوئے، حضرات تے دیکار اللہ پھر انہاں نو موت انج دی دیندا ہے، زمانے واسطے انہاں نو بہترین نمونہ بنا چھڑدا ہے۔ انہاں دی موت نو اللہ زمانے واسطے ایک نمونہ بنا چھڑدا ہے۔ میں تے اکثر کیا کرنا سمنا با دیا، خدا دی قسمیں تو اندہ بن کے ویہ، تیری ماں نے بھی اونج دے لاڑ نہیں لڑائے ہونگے جنج دے لاڑ اللہ تینوں مرن لگیاں لڑائے گا۔ اونج دا پاپ نے تیرے نال لاڑ نہیں لڑایا ہوئے گا جویں دے لاڑ میرا رب تیرے نال لڑائے گا۔ دسائے کی مان والے دی موت اللہ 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 میرے اور تسان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے بیٹھے نے، اطلاع آئیے سونیوں تھوڑا پیارا صحابی سعد رضی اللہ تعالیٰ کو وفات پا گئے نے۔ صحابہ فرمان دینے جلدی دے نال نبی کائنات کھڑے ہوئے، آپ علیہ السلام نے کملی مبارک اپنے موڈیاں تے رکھی، ادھی کملی زمین تے سر کرئی ہے، تے نبی کائنات فرما رہے نے صحابہ جلدی کرو، ساریو جلدی کرو جلدی کرو۔ صحابہ فرمان دینے سونیوں جلدیاں کا دیاں نے، فرمایا صحابہ آج اللہ دا بندہ دنیا تو گیا ہے تے جلدی جلدی جا کے
کے انہوں غسل دے دئیے۔ فرمایا سونیو انیاں جلدیاں کدی نہیں کیتیاں جنیاں کالیاں اج پہ کر دیو۔ وجہ کیے نبی فرماندے نے صحابہ جے آپاں لیٹ ہو گئے کتے اللہ دی جنت دے فرشتے آ کے غسل دے کے نمبر ہی نہ لے جان۔ ہائے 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 کتے اللہ دے فرشتے آ کے سعد رضی اللہ تعالیٰ عنہ نو غسل ہی نہ دے جان۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ فرماندے نے نبی کائنات جلدی دے نال گئے، آپ علیہ السلام غسل دے رہے نے اور ساری کائنات دیاں دولتاں قربان کر دیواں سمنا بادیا۔ نبی کائنات دے گورے گورے ہتھاں تو کڈا وڈا پروٹوکول ملدا پیا ہے۔ ساری کائنات دا اچا امام، ساری کائنات دا سچا انسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سعد نو غسل دے رہے نے۔ تے غسل دین تو بعد نبی کائنات نے فرمایا یار اللہ کتے انج دی موت مینوں تینوں بھی نصیب فرما چھڈے۔ سعد رضی اللہ تعالیٰ عنہ کو غسل دیتا ہے تے غسل دے کے میں بو فرماندے نے جلدی کرو سعد نو سعد دے مقام تے پہنچا دئیے۔ صحابہ فرماندے نے اسی میت اٹھا لئیے سعد رضی اللہ تعالیٰ عنہ کو دی۔ فرمایا سونیو ایڈی لائٹ ویٹ کدی بھی میت نہیں اٹھائی، ایڈی ہلکی کدی بھی میت نہیں دیکھی۔ سونیو انج لگدا ہے جویں کندیاں تے میت نہیں چکی، جویں کندیاں تے پھلاں دیاں پتیاں چک کے جا رہے ہیں، ایڈی ہلکی اج تک میت نہیں دیکھی۔ رسول ہاشمی فرماندے نے صحابہ ان دی میت ہلکی کیوں نہ ہووے، اس میت نو کندے اللہ نے آسمانہ تو فرشتے بھیجے نے جڑے دے کے تے لے کے جا رہے نے۔ ہائے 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 کندہ کون دے رہے نے؟ صحابہ فرماندے نے اسی جنازے دے نال جا رہے تے نبی کائنات اڈیاں چک چک کے چل دے جا رہے نے۔ فرمایا سونیو اڈیاں چک کے کیوں چل دے پئے جے؟ فرمایا صحابہ فرشتے ہی زمین تے انہیں آگے نے محمد نو پورے پیر رکھن واسطے جگہ ہی نہیں لب دی گئی۔ ہائے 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 فرشتے ہی انہیں آگے نے۔ میرے نبی کائنات نے جنازہ پڑھایا، سمنا بادیہ جنازہ پڑھایا، نبی کائنات نے اس تو بڑا اعزاز کیے تے جنازہ پڑھان تو بعد نبی کائنات نے فرمایا صحابہ اج اللہ نے آسمانہ تو 70,000 فرشتہ سعد رضی اللہ تعالیٰ عنہ کو دے جنازے دے نال بھیجے ہے تے او فرشتہ 70,000 آیا ہے جیڑا اج تک کدی زمین تے نہیں آیا۔ اگر انہوں نے زمین دے تلوے نو دیکھے ہے تے سعد دے جنازے تے آ کے دیکھے ہے سبحان ہجے بھی میرا چاہ ختم نہیں ہویا، ہجے بھی رب دی محبت تے پیار نہیں ختم ہویا۔ نبی کائنات فرماندے نے صحابہ سعد رضی اللہ تعالیٰ عنہ کو دی جدو روح نکالی گئی ہے نا جنتی کپڑیاں دے اندر لپیٹ کے جنتی فرشتے اللہ دی بارگاہ دے اندر لے کے جا رہے نے۔ سمنا بادیا میرا دل کردہ میں اس گل نو تیرے کلیجے چ فٹ کر جاواں، میرا دل کردہ میں تیرے دل دا آپریشن کر کے بائی پاس کر کے تیرے دل دے سٹڈ پا جاواں، میرا دل کردہ ہے میں اینا گلاں نو تیرے دل و دماغ دے اندر نشر کر جاواں۔ حضرات دی کر نبی کائنات نے فرمایا صحابہ جدو اس بندہ مومن دی روح آسمان دی طرف گئی ہے، پہلا آسمان دوسرا آسمان تیسرا چوتھا پنجواں ستواں آسمان، نبی کائنات نے فرمایا جدو سدرۃ المنتہا نو کراس کیتا ہے اللہ دے فرشتے انج کر کے اس مقدس روح نو اللہ دے عرش دے قریب لے کے گئے نے۔ اللہ اکبر کبیرہ انج دا ویلکم ہویا انج دا حضرات دی کر استقبال ہویا، شاید دنیا دے اندر انج دا استقبال کسی نو نہ لبیا ہوئے۔ نبی کائنات نے فرمایا جدو سعد دی روح اللہ دے عرش دے قریب گئی ہے رب دا عرش بھی خوشی دے اندر جومن لگ پیا جو کسے انسان دی روح رب دی بارگاہ دے اندر پیش ہوئی ہے۔ ہائے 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 اللہ دا عرش ہلن لگ پیا خوشی دے اندر آن کے کہ کسے مرد دا کسے انسان دی کسے مومن دی روح اللہ دی بارگاہ پیش ہوئی ہے۔ اور تو بن کے تا ویکھ ہوندا وہ تیرے نال لاڈ انج دے لڑائے گا تیرا بہم و گمان ختم ہو جائے گا۔ اللہ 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 میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد پہلے نمبر تے گل سمجھ لو عقیدہ چنگا نہیں تے چنگی موت لب سکدی۔ اسی سمجھیا بندہ مکے مر جائے بندہ مدینے مر جائے، حضرات دی کر بندے نو مکے دے اندر احرام دی حالت دے اندر موت آ جائے، سجدے دے اندر موت آ جائے، شہادت دی موت آ جائے، یہی اچھی موت ہوندی ہے۔
نہ میرے بھائی بندے دا عقیدہ چنگا ہوئے بندہ چار پائی تے بھی پیا ہوئے اللہ انج دی لذت دیندہ ہے جڑی لذت بندے نو قبر جڑی لذت بندے نو حضرات دی کر میدان کارگار کے اندر بھی نہیں لب سکتی جڑی لذت بندے نو شہادت کے اندر بھی لب سکتی لیکن شرط یہ ہے کہ بندے دا عقیدہ او بولو تسی آکو کہ لو جی اج مولوی صاحب نے چنگی گل کرتی اسی تو سمجھا سجدے دی موت سب تو اچھی ہوندی ہے سب تو اچھی ہستی کیڑی ہے ہندی نبی مکرم دی صلی اللہ تے آپ علیہ السلام نو موت کیویں آئی ہے نبی کائنات نے وفات کیویں پائی ہے میرے نبی نو چار پائی تے موت آئی ہے چار پائی تے روح نکالی گئی ہے لیکن میرے نبی تو چنگی موت کسے دی ہو سکتی دے نبی تو بعد سب تو اچھا درجہ ابو بکر صدیق دے حضرات دیوکار شہادت نہیں لبی چار پائی تے گئے نے لیکن اس تو چنگی موت نہیں نبی تو بعد کسے دی ہو سکتی ساری زندگی جہاد کیتا ہے پیران دے نوہاں تو لگ کے حضرات دیوکار سر دے والا تک کوئی جگہ خالی نہیں جتھے خالد بن ولید دے تیر نہ مجے غون لیکن عقیدہ چنگا ہے مرض الموت آئی ہے بستر تے آئی ہے حضرات دیوکار بستر تو جا رہے نے آسمانہ تو آواز آئی چنگے عقیدے دا بندہ ہے انہوں شہیدان دے اندر لکھ دے وہ اللہ سونی آئے انہوں شہیدان کیویں لکھ دے اندی تے جان کرچ نکل دی پئیے عرشاں تو آواز آندی انہیں میرا بن کے گزاریے تینوں موت بھی میں رب اپنی مرضی دی عطا کرانگا ہائے گئے گئے سب تو پہلی گل یار کر لو عقیدہ چنگا کرنا چاہیے دے تے پھر انج کہہ دیو جیڑی بچ گئی ہے زندگی دل آندہ ہے ان دی نا سنیں دیاں نب جاوے او جیڑی بچ گئی ہے زندگی دل آندہ ہے قرآن سنیں دیاں نب جاوے او شاءاللہ حسن و حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے او کبے پاک حسین پیارے نانا ساڈا تیرے نال ہے یارانا پاویں کوفہ تے پاویں شام ہووے پیرا دین دا دین دیاں نب جاوے او جیڑی بچ گئی امان تازہ کر دین والا جملہ ہے او جیڑی بچ گئی ہے زندگی دل آندہ ہے ان دی نا سنیں دیاں نب جاوے او کبے پاک صدیقو غار ہووے کبے پاک صدیقو غار ہووے ایک میں ہوا دوجا یار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سپ 100 واری سپ لکھ واری پاویں ڈنگ مارے مکھ یار تکیں دیاں نب جاوے او جیڑی بچ گئی ہے زندگی دل آندہ ہے ان دی نا سنیں دیاں نب جاوے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طغاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها اللہ سانو کامیابی والی موت نصیب کر اللہ سانو کامیابی والی موت نصیب کر اللہ ایمان والی موت نصیب کر دوسرے نمبر تے چنگی موت واسطے چنگی نیت دا ہونا بولو بولو بڑیاں گندیاں ساڑیاں نجتاں ہونی جائیں
ਸਾਡੀਆਂ ਸਾਡੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਬਾਰੇ ਨੀਅਤਾਂ ਚੰਗੀਆਂ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈਆਂ। ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਬਾਰੇ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਹਿੱਸਿਆਂ ਦੇ ਬਾਰੇ ਸਾਡੀਆਂ ਨੀਅਤਾਂ ਚੰਗੀਆਂ ਨਹੀਂ। ਹਿੱਸੇਦਾਰਾਂ ਦੇ ਬਾਰੇ ਪੂਰੀਆਂ ਸਾਡੀਆਂ ਅੱਛੀਆਂ ਨੀਅਤਾਂ ਨਹੀਂ। ਤੇ ਜਿੰਦੀ ਨੀਅਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਉਹਦਾ ਅਮਲ ਵੀ ਚੰਗਾ, ਤੇ ਜਿੰਦਾ ਅਮਲ ਚੰਗਾ ਨਹੀਂ ਉਹਦੀ ਮੌਤ ਵੀ ਚੰਗੀ। ਇਨਮਲ ਆਮਾਲੁ ਬਿन्नियात, हर अमल दा दारोमदार, सारे बोलो, हर अमल दा, हर नीयत दा दारोमदार, अमल दा दारोमदार नीयत देख है। जिंदी नीयत चंगी नहीं उनका अमल चंगा नहीं, ते जिंदा अमल चंगा नहीं उन्होंने मौत चंगी आ सकती नहीं, आ सकती। मस्जिद नबी दे अंदर हाथ चक्के ने अमीरुल मुमिनीन उमर बिन खताब ने, ते दुआ कीती है, अल्लाह मैनू तेरे नाल प्यार बड़ा है। किन्ना प्यार है, अल्लाहुम्मा रज़ुकनी शहादतन फी सबीलिक। अल्लाह मैनू इन्ना प्यार है, मेरा जी करदा मैनू जदों भी मौत आए तेरे राह दे अंदर शहादत दी मौत आए। ते दूसरी दुआ बड़ी चंगी नीयत नाल मंगी, वाजअल मौती फी बालादी रसूलिक। अल्लाह सोनिया तेरे नबी नाल भी बड़ा प्यार है। किन्ना प्यार है, अल्लाह मौत देवी ते शहादत दी देवी ते जान कड्डी ते सोने दे शहर मदीने दे अंदर कड्डी। हाय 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 हाय। मैं पहले शुरू च आख्या यार मंगन दा भी किसे किसे नूं वल हुंदा है, और झोली अड्डन दा भी किसे किसे नूं वल हुंदा है। रब कोलों मंगिया ते खुदा दी कसम कायनात दा सारा खजाना ही मांग लिया है। अल्लाह तेरे नाल भी प्यार है, तेरे महबूब नाल भी प्यार है। मौत आए ते तेरे राह दी आए, जान निकले ते तेरे नबी दे शहर दे अंदर निकले। एक बाबा खड़ा हो गया, कई हुंदे ने जमातां दे अंदर बाबे नवें तो नवा मसला कड्ढण वाले, ते कहंदे अमीरुल मोमिनीन तेरी दुआ कबूल, तेरी पूरी दुआ कबूल नहीं होनी। अमीरुल मोमिनीन फरमांदे ने क्यों? कहंदे ने तू शहादत मंगी है ते शहादत वास्ते तेनू बार्डर ते जाना पैना, ते जे तू बार्डर ते चला गया ते मदीने दी तेनू मौत नहीं लभेगी। ते जे मदीने दी मौत लैनी है ते इत्थे जंग कोई नहीं लगनी, ते इत्थे तेनू शहादत कोई नहीं लभनी। दोवां च एक लभेगी, जा शहादत लै लै जा मदीने दी मौत लै लै। ते अमीरुल मोमिनीन मैं तेरी सोच तो भी कुर्बान जावां। उन्होंने आख्या बेलिया मैनू दसी मौत तू देनी है या मेरे रब ने देनी है? मौत तू देनी है या मेरे रब ने देनी है? कहते देनी ते रब ने। कहते फिर मंग लैन दे, चंगी नीयत नाल मंगना पिया। ना मुनकन नूं मुनकन करन ते कादर है, और ना मुनकन नूं मुनकन करन ते कादर है। ते समना बादिया फैसला बादिया जदों अमीरुल मुमिनीन ने दुआ मंगी, मंगदियां मंगदियां जिंदगियां गुजरदियां जा रही ने। ते अरशा तो बाद उमर दो चीज़ां मंगियां ने, शहादत मंगी है, नबी दे शहर दी मंगी है। ते तेनू दो चीज़ां नहीं देंगा। अल्लाह जी की वजह है? अरशा तो बाद आंदी है, लोग कहंदे ने चंगी नीयत ते सत्ते खैरा, मैं तेनू 7 खैरा पावांगा चंगी नीयत नाल मंगया है, तू चंगी सोच रख के मंगया है। अल्लाह जी की देवेंगा? लै उमर पहले नंबर ते तेनू शहादत देनी है, दूसरे नंबर ते नबी दे शहर दे अंदर देनी है, तीसरा इनाम नबी दी मस्जिद दे अंदर देनी है, चौथा इनाम नबी दे मुसल्ले ते देनी है, पंजवां इनाम नबी दे मुसल्ले ते नमाज पढ़ांदियां देनी है, छठा इनाम उमर जदों दुनिया तो चला जाएगा तेनू कबर भी देनी है, ते मुहम्मद दे रोजे दे अंदर नाल अता करनी है। अल्लाह को अल्लाह अल्लाह। सतवां इनाम अरशा तो बाद उमर सोनिया जदों फौत हो जाएगा, सब तो पहले क़यामत दे दिन नबी कायनात ने फरमाया मैं जमीन चो निकलांगा, अबू बकर निकलणगे, उमर निकलणगे। फरमाया उमर मेरी अदालत दे अंदर तेनू पेश करांगा, ते सज्जे पासे अबू बकर होएगा ते खब्बे पासे उमर होएगा, दरमियान च मुहम्मद रसूलुल्लाह होणगे। और 8वां इनाम रब दी जन्नत दे दरवाजे भी 8 ने, और चंगियां सोचां दे नाल मंगण वाले उमर। फिर तेरे ते इनाम इंजदा होएगा, तेरे ते करम इंजदा होएगा। अल्लाह जी किवें दा होएगा? महबूब फरमांदे ने क़यामत दे दिन जदों फैसला हो जाएगा जन्नत जहन्नम दा, सज्जे पासे मेरे अबू बकर होएगा, खब्बे पासे उमर होएगा। नबी फरमांदे ने जन्नत खुलेगी, अरशां तो आवाज़ आंदी है ऐ उमर मैं जन्नत भी अता करांगा ते तेनू मुहम्मद दे नाल अता कर छड्डांगा। हाय हाय हाय। शर्त है कि नीयत चंगी होए। मैं देखिया जिन्हां दियां चंगियां नियतां हुंदियां ने, अल्लाह इथों चुक के लिजा के खाने काबा दी मौत अता फरमा छड्डदा है।
اللہ اللہ تے میں بڑے دیکھے نے جنہ دی گندی نیت ہوندی ہے، بری نیت ہوندی ہے، برے اعمال ہوندے نے، برے عقیدے ہوندے نے، اللہ کعبے چوں کڈ کے تے امریکہ چل جا کے ماردا ہے۔ کیوں؟ عرشاں تو آواز آندی ہے توفنی مسلما والحقنی بالصالحین کل نفس ذائقۃ الموت۔ اللہ اکبر کبیرہ۔ فیصلہ بادیا دوسرے نمبر تے نیت دا درست ہونا، تیسرے نمبر تے چنگی موت واسطے اعمال دا ہونا ضروری ہے، نیکیاں دا ہونا ضروری ہے۔ تے سیانے لوگ کہندے نے چنگا کیتا کتے نہ کتے، او بولو چنگا کیتا کتے نہ کتے کم آ جاندہ ہے، نیکی کیتی کتے نہ کتے کم آ جاندی ہے۔ سمنا بادیو اندے چو تھوڑی کوئی بہادری نہیں، اے مسجد مبارک دے رہن والے انتظامیوں اندے چو تھوڑی کوئی بہادری نہیں کہ تسا مولانا اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ انہاں نوں تنخواہاں دے رہے ہو، انہاں دا حجے تک خرچہ اٹھایا ہے۔ میں کہنا اندے چو تھوڑی بہادری نہیں ہے، اندے چو شہر دیاں نیکیاں نے، اندے چو نہ کی گل دنیا تو مولوی نہیں جاندے، حضرات دی کر دنیا تو مولوی نہیں جاندے، بڑے بڑے جایا کر دے رہے، لیکن آج تک تسی انہاں دے خادم انہاں دے بچیاں دے خادم بنے ہو، ایویں نہیں بنے، انہاں دیاں نیکیاں تے انہاں دے تقوی دی وجہ تو بنے ہو۔ حضرات دی کر نیکی چنگی ہوئے تے اللہ موت چنگی عطا کردا ہے۔ نہیں سمجھیا تینوں تیری زبان تیرے ملک دی زبان چ سمجھا دیواں۔ لاہور دے رہن والا ایک عالم دین ہے، مینوں انہاں دے شاگرد نے دسیا جدوں مسجد چ داخل ہوندے تے مسجد دیاں صفاں تو تنکے چک کے اپنی جیب دے اندر پا لیندے۔ اسی آکھیا استاد جی تنکے چک کے کیوں پاندے ہو؟ کہندے پترو انہاں تنکے چکن دا بھی اللہ تعالیٰ اپنے بندیاں نوں اجر عطا کردا ہے، اللہ نیکیاں عطا کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سمنا بادیا جاننا جدو سال میں دین دی موت آئی ہے تو خدا دی قسم زمانے نے رشک کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ کنج دی موت آئی ہے، اللہ اللہ انج کر کے لاہور شہر دے ایک چوک سجایا گیا ہے، لاہور شہر دے چوک دے اندر ایک ممبر لگایا گیا ہے، ایک سٹیج لگایا گیا ہے، ایک بہت بڑا شان صحابہ تے پروگرام رکھیا گیا ہے۔ حضرات دی کر دیکھ سکتے ہو ویڈیو تو بڑی پروٹوکول دے نال انہاں دی گاڑی چوں نکالیا گیا ہے، 6-7 اہلکار ادھر انہاں دے حفاظتی دستے والے، 6-7 ادھرلی سائڈ تے نے پورے پروٹوکول دے نال عالم دین آ رہا کیڑا آ رہا جڑا مسجد دیاں صفاں تو تنکے چک کے جیب چ پایا کردا سی۔ حضرات دی کار منبر تے آیا تے دعوت دتی گئی ہے، ہن سارے مجمع دے سامنے تھوڑے سامنے بیان کرنے واسطے آندے نے۔ حضرت قاری مولانا عبد المتین اصغر صاحب حافظہ اللہ تعالی بیان کر رہے نے تے بیان کردیاں منبر تے بیٹھے نے تے آیتاں پڑھدے پے نے الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرہ۔ خدا دی قسم آیتاں پڑھیاں نے تے میں تانوں پڑھ کے عرشاں تو وعد آئی ہے۔ اے عبد المتین اصغر اپنے سر تو ٹوپی نوں اتار کے انج کر کے میز تے رکھ دے، اللہ سونیا خیر ہے عرشاں تو وعد آئی عبد المتین اصغر اج تیری جان نکل لگی ہے۔ میں زمانے دے لوکاں نوں دسنا چاہنا جیڑے میرے گھراں دے نوکر تے خادم بن جاندے نے، جیڑے میرے گھراں دی خادمیت کردے نے، میں عرشاں والا رب کدی انہاں نوں ضائع نہیں کریا کردا، رب کائنات انہاں نوں عزت عطا کریا کردا ہے۔ میں نہیں چاہندا تیری جان نکلے، تیری عزت والی ٹوپی زمین تے ڈگ جائے۔ میں زمانے دے سامنے عزت دی موت دینا چاہنا گا۔ قرآن دی آیتاں پڑھدے قاری عبد المتین اصغر صاحب جیڑے میچ اعلان ہویا حافظہ اللہ تعالی بیان کر دے رہے اسے مائک دے اندر اعلان ہویا ہے، قاری عبد المتین اصغر صاحب رحمت اللہ علیہ ہو گئے نے۔ قرآن دی آیتاں پڑھدیاں عرشاں تے آواز آندی ہے جے چنگی موت چاہندے ہو، چنگیاں نیکیاں کرنا توڑا کم گئے، چنگی موت عطا کر دینا عرشاں والے رب دا کم ہے۔ نہیں سمجھیا کلیہ دار القرآن دے اندر تلاوت کیتی ہے، ایتھوں تلاوت کر کے اسلام آباد دے اندر تلاوت کیتی ہے تے قاری قرآن تلاوت کی کردا پیا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤها وفتحت ابوابها وقال لهم خزنتها۔ فیصلہ بادیا پتہ نہیں قاری نوید الحسن صاحب نے کس رت دے اندر تے کڑے جذبے تے کڑے ایمان نال ایتاں پڑھیاں ہون گیا۔ فیصلہ اسلام آباد دی سرزمین تے آواز گونجدی پئی ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ اللہ سونیا کنج دا ماحول ہوئے گا جدو لوگ گروہ در گروہ بن کے تیری
جنت جان گے۔ اے قاری نوید الحسن ویکھنا چاہنا ہے؟ جی جی اللہ میں ویکھنا چاہنا گا۔ تے ایتھوں تلاوت کر کے کتھے جانا ہے؟ اللہ کراچی جانا ہے۔ میری جیب دے اندر ٹکٹ ہے اللہ سونیا، عرشاں تو آواز آندی ہے چل چل ایئرپورٹ تے چل۔ ایئرپورٹ تے گیا ہے، جیب دے اندر ہے، حضرات دی کر بوٹنگ شروع ہو گئی ہے۔ تے قاری صاحب انج کر کے بڑے نے، حضرات دی کر ایئرپورٹ تے بڑے نے، تے عرشاں تو آواز آئی ہے اے قاری نوید الحسن تو گھر چو تلاوت کرنے واسطے نکلے ہیں، تو جہاز تے بیٹھ کے کراچی دا سفر نہیں کرے گا، تو میرے فرشتیاں دے پراں تے بیٹھ کے میری جنت دا سفر کرے گا۔ میں تینوں دکھا دے وَوَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ اور جیڑی بچ گئی ہے زندگی دل آندا ہے ان دی نا سنے دیاں نب جاوے، جے انج نہیں تینج کہہ لئے دل جان جی دینا لونا ہے ان دا نام محمد سونا ہے۔ دل جان جی دینا لونا ہے ان دا نام محمد سونا ہے۔ انج رکھے رب نے ناچن کے پیا کمب دا براق بھی تاں سن کے، انہاں برگا بلا کوئی اونا ہے جندہ نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ بڑا پیارا جملہ کی بہا سب کر دیو شانتے انہوں سدے آ رب اسماناتے، جیڑا فلک دا بنیا پرونا ہے ان دا نام محمد سونا۔ دن حشر دے لوگ کی رول ویسل نبی امتانو اتھے بل ویسل، جن کم ساڑے اتھے اونائے ان دا نام محمد سونا ہے۔ کر فکر تو اپنی اخیری اتے نہ کر تو مان جگیری اتے۔ کیوں بھی جگیرہ تے مان کرنا چاہیے ہے؟ او مومنوں تے مان سجدہ ہے، تے نیکی تے سجدہ ہے، تقوی تے سجدہ ہے، عقیدے تے سجدہ ہے، چنگی سوچ تے سجدہ ہے۔ اللہ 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 کر فکر تو اپنی، میری پوری تقریر دا خلاصہ جملہ، اللہ اللہ کر فکر تو اپنی اخیری اتے نہ کر تو مان جگیری اتے۔ کچھ دن دا بندے آ پرونا ہے، کر غور تو اپنی اخیری اتے۔ کچھ دن دا بندے آ پرونا ہے، افسوس تیری تدبیر ہوتے۔ اور جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھاڑ کے کسے نہیں اٹھانا ہے۔ اٹھا سکتا کوئی؟ اور میں بڑا سجن ہاں، لگی نیڑے، اور میں باپ اور لگی نیڑے، میں بھائی اور لگی نیڑے۔ اور جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھانا ہے۔ بس رون تیری تقدیری اتے، افسوس تیری تدبیری اتے، افسوس تیری تدبیری اتے۔ اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان جنہ تینو یار، اور میرے یارہ یار بھول جانے نے۔ اینا کوٹھیاں بنگلیاں کاراں
تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پون تیری تصویر اتے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے اعوذ باللہ من الشیطان الرجیم فاطر السماوات والارض انت ولیجی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ چوتھی چیز رہ گئی ہے، انشاءاللہ پھر کتے موقع بنیا چوتھی چیز بیان کریں گے۔ اللہ تعالیٰ تو دعا ہے اللہ خاتمہ بالخیر عطا فرمائے، جدو مریے اللہ انج دی موت دے کہ ساڈا رب ساڈے تے راضی ہوئے۔ وآخر الدعوانا الحمدللہ رب العالمین۔